ڈڈار تاں گل سن۔ ہاں، کی حال اے؟ میں اپنی ساری بلادری آلیاں نوں فون کر دتا کہ میں بیمار ہو گئی ہاں۔ راݨی، راݨی، چنگی بھلی تاں توں بیٹھی ہیں، تے توں ایویں کوڑ ماری جانی، میں بیمار ہو گئی، بیمار ہو گئی ہاں۔ میں نا ایہہ پچھنیاں دے دے کے تے ہن میں ایہہ ویکھنا چاہنی بھئی سانوں ہی کوئی پچھنیاں دیندا اے کہ نہیں۔ تاں پر میں آکھیا بھئی میں بیمار ہاں۔ اچھا، توں آہنی ایں بھئی تیری دل دی صلاح اے پئی بھئی کیہڑے میں تتے نوں لواں واپس۔ ہاں، میں ایہہ چاہنی ہاں۔ فون کر دتا؟ کر دتا۔ تے مڑ لمی ہو، آون آلے۔ چلو میں ہو جانی لمی، تو میں چک لمے۔ بیمار دا ایڈا کر لا مڑ۔ چلو میں لمی ہوندی۔ اوئے، او میری بڑی طبیعت خراب اے، چمبیا۔ او داڑیو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی ہویا بھائی، بی بی راݨی نوں؟ میری بڑی طبیعت خراب اے، راتی بھنڈیاں دا سالن کھادا اے تے روح گھابردا اے تے جیہڑا بلڈ گھٹیا کھڑا اے تے بڑی طبیعت خراب اے۔ ایتھے ہو کے باہر چل۔ کوئی دوائی شوائی لئی اے کہ کوئی نہ؟ دوائیاں تے میری بھیݨاں بڑیاں کبراں بھن لئی کھلیاں تے آرام ہی نہیں آمدا، پتہ نہیں کی مسئلہ بنیا کھلا۔ کسے چنگے ڈاکٹر کول دوائی لے لونی اے۔ او بھاؤ، تینوں کیہڑیاں دساں، چنگے ڈاکٹراں کولوں دوائی لیاندی، اچھے اچھے ڈاکٹر کول لے گیا، آرام آمدا ہی نہیں پیا اینوں۔ اللہ تینوں تندرستی دیوے تے صحت دیوے اللہ۔ تے آ تھوڑے جیہے نا تے امداد کرے۔ چل۔ بھنویا صاحب، اینوں کی ہویا اے؟ اس کھادیاں راتی بھنڈیاں۔ ہاں۔ بھنڈیاں گئیاں سن لڑ۔ تے ڈاکٹر کول، اچھے اچھے ڈاکٹر کول لے گیا، تے آرام ہی نہیں آمدا پیا میری تے بھیݨ۔ بھنویا صاحب، پہلے مینوں ہک ایہہ دس، ایہہ جو بھنڈیاں کھاندیاں نیں، اینوں جو بھنڈیاں نہیں صحیح لگدیاں تے نہ کھادیاں کرے، ہلکی طرح تے ہی پا جاندی بھنڈیاں نوں ویکھ کے۔ آ شمع بھیݨ، جے توں پچھن آئی ایں کہ لڑن آئی ایں؟ نی میری بھیݨ، مینوں محسوس اے بھئی چلو تیری طبیعت خراب اے، میں تینوں پچھن آئی آں، ایہہ نہیں میں لڑن آئی آں، میں تاں ویسے تینوں مت دی گل کردی پئی آسوں۔ تے بھائی اطہر فاروق نہیں آیا اے پیا؟ اطہر فاروق تاں نہیں آیا، اوہ گھرے ودا اے پیا، تاں اس آکھیا میں تہاڈے پچھوں آمساں، تسی وگ چلو۔ مڑ میں آ گئی آں کلی جنی تے اوہ کیہڑا پیا اتھے گھرے ودا اے۔ چلو ٹھیک اے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی ہویا رانا نوں؟ او یار، طبیعت خراب ہو گئی آسو، تے ہن اگے نالوں تاں کوئی فرق اے سی۔ چلو، اے ساڈے لینوں اے پچھنی 500 روپیہ، کلیاں دی زندگی کرسی۔ ہاں۔ 500 روپیہ بنائی ودے نیں توتی۔ او، میں موٹر چلائی آیا۔ ہاں، میں چاچا لڈو، اے 500 روپیہ تسی آنوں دیونی آئی، تسی 1000، 5، 1500 یا 2000 یا 3000 نہیں دے سکدے؟ او مائی، انہاں میری ماں واری 200 روپیہ دتا ای، اسی تانوں 300 ودھ دتی جاندے آں۔ نی گڑیا، توں تاں غصہ ہی کر گئی ایں، بھاویں 3000 دیو تے بھاویں تسی 300 روپیہ دیو، میرا ایہدے وچ کے تعلق اے؟ او شمع بھیݨ، تسی جو کی پچھنی اینوں دتی اے؟ اے توں ایویں نہ گل کر، اطہر فاروق کول پیسے ہن پئے، جتنے انہاں نوں لوڑ آسی، اسی تاں اتنے پیسے دیساں۔ اسی اے نہیں بھئی 300 روپیہ تے اتنے دیساں، تسی جتنے دتے نیں۔ نہیں، میں کوئی پیسے دے مگر تاں کوئی نہیں، بیمار ہوئی آسوں، کیوں لڑدیاں نیں انج؟ اچھا، مینوں ہک دسو، تسی تاں آمدے رولا پا لیا آپس وچ، ہیں؟ تے کوئی صبر ہی ہوندا اے پیا۔ تسی دسو، کوئی چاہ چو دسو پیندے ہو؟ اسی بہت چاہ چو نہیں پیندے، اسی آں جاندے۔ ہاں۔ اسی مڑ دوبارہ چکر لیساں۔ چلو ٹھیک اے، مہربانی۔ دوبارہ ایتھے کوئی چاول پکے پن کھاونے ہی نہیں۔ او شمع، ایہو جیہاں گلاں نہیں کری دیاں ہوندیاں ہن پئیاں۔ چلو بھاؤ، میرے منہ وچ نکل گئی اے۔ شمع، اپڑ آئی ایں خیر خیریت نال؟ تے اتنی دیر توں لا چھڈی اے، کتے میلے تے تاں نہیں وگ گئی ایں؟ نہ، نہ، نال ایمان دے میں تینوں کلیاں چھڈ کے میلے ویکھاں؟ اتوں تیری بھیݨ دے آ حالات۔ چھوٹا سنا، کی مسئلہ بنیا؟ نانوں کوئی لوڑ اے تے نانوں کوئی پچھنی دے۔ پچھنی دے نے، آ جو گئے کوئی حال چال پچھن دے۔ کی مسئلہ؟ کی دساں، بیمار ہو گئی اے یار میری سواری۔ کی ہویا کی اے سو؟ بھنڈیاں تاں کھادیاں سو۔ بھنڈیاں تھوڑیاں کھا لویں بھرجائی۔ کھادیاں تے تھوڑیاں جیہیاں ہن میں۔ مسئلہ تے مڑ بن گیا۔ نال تے کوئی رل۔ تے کسے ڈاکٹر نوں وکھایا ای نہیں؟ چیک کرایا، دوائی لیاندی ہے، او آرام تاں مڑا اللہ ہی شفا دے۔ کوئی نہیں آرام۔ اللہ نال تے کوئی رل گیا جمائیں بیمار۔ کسے حکیم نال کرنا ای رابطہ؟ کیتا ہے، اس آکھیا ٹھیک ہو اللہ خیر کریسی۔ چوکھے پیسیاں دی لوڑ ہے نا؟ کوئی 5000 دی ہوسی یا کتنے دی نا، بولو تے سہی۔ کتنے لوڑ ہے، دسو۔ 5000 دی ہو تے چلو کوئی بندہ کر لے۔ میری سن۔ چنگے ڈاکٹر۔ میری سوانی دی بہن ہے۔ اچھا۔ میرا حق بندا جی۔ ودھ کے جتنے پنج کی 10 دے، جتنے ہن، میرا حق بندا ہے۔ اگوں اوہدی بہن کل نوں ایہہ وی بیمار ہو سکدی، اللہ خیر کرے، کوئی مسئلہ بن سکدا۔ ایہہ تے دین دی لین نوں اگڑدیاں۔ صحیح گل ہے، صحیح۔ تے چھوٹا ٹینشن نہ لویں۔ نہیں۔ میں ہاں نا۔ ٹھیک۔ چلو، میری جیب وچ اس ٹائم نا روپیے 20 ہن، اک میری پوری گل سنو۔ 20، میرے اکاؤنٹ وچ ودے ہن 5000 روپیہ۔ تینوں پتہ گھر وچ اپنا آٹا وی کوئی نہیں پیا۔ ہاں۔ تسی 1500، دکان ہے نہیں تے کوئی نیڑے؟ ایہہ پئی نے۔ ایزی پیسے والی۔ ہاں، گواڑ ہے۔ 5000 تیرے نمبر تے سینڈ کرے نا۔ ہاں۔ تے کوئی 1500 مینوں دے، چلو سرکٹ میرا چل جاسی۔ عطر فاروق، انہاں دے کول توں اگے 1500 روپے لینا، اگے انہاں دے گھر مجبوری ہے تے۔ او 1500 نہیں لیندا پیا، میں اونوں 5000 سینڈ کریندا پیا، اوہدے جاز کیش وچ۔ او 1500 میں کمائیندے، اچھا چلو 1500 اگے پچھے 3500 کڈھاونا، اتھوں کڈھا لیسی۔ چلو۔ میں اونوں 3500 روپے پچھنی دیندا پیا۔ اچھا، میں آکھیا ایویں لیندا پیا۔ یار، اسے جاز کیش تے بنے ہوئے۔ ہاں۔ اچھا، میرا سر گھٹ، میرا سر۔ 941 نمبر تے۔ آ صبر کر، نہیں مرنی ہے توں۔ ڈاکٹراں آکھیا پیا اینوں آرام دی ضرورت ہے۔ چھوٹا آیا کھڑا ہے۔ ہاں۔ میں آ وے، میں 5000 روپے سینڈ کریندا پیا، ہاں۔ ٹھیک۔ آئی۔ جا کے ہن کڈھا لویں۔ تے سانوں ہے تھوڑی جہی مجبوری، تے او 1500 روپے دے نا، آٹا شاٹا کوئی نہیں ہے۔ ہاں۔ تے 3500 وی کڈھا لیسے نال، 1500 وی کڈھا لیسے۔ ٹھیک ہے، آ 1500۔ 15۔ چل، ہن سانوں اجازت ہے، اساں صبح ہور پیسے دی لوڑ ہووے تے دیساں ہے۔ ٹینشن نہیں لینی، چھوٹا۔ صرف نکی جہی کال چا کریا تے اسی بھجدے آمساں۔ تسی ساڈے اپنے ہو۔ مہربانی تہاڈی، میں اپنے ہو تسی، چل۔ ہاں۔ میری بہن ہے، میں آپدی بہن دی نہیں مدد کرنی تے ہور میں کہیں دی کرنی ہے؟ توں جا نا، اینوں لے کے پیسے کڈھا کے دوائی لا دے، ہاں۔ چلو، آ جا، عطر فاروق چلیے۔ آ جا، آ جا۔ چل ٹر۔ اٹھی مڑ چلیے دوائی لویں۔ چھوٹا، گل سن میری۔ ہاں۔ میں حالے اتھائی پئی ہاں، تے توں جا کے پیسے کڈھا لیا۔ چلو ٹھیک ہے، میں مڑ جانا پیسے کڈھاواں۔ جا، جا توں۔ ہاں، چل ٹھیک ہے۔ میں کیہڑا سچی دی بیمار ہاں۔ سدھی ہو کے بہنی ہاں۔ کٹ۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ میں تیرے والے آمدا پیا ہویا۔ اچھا۔ پیسے کڈھاونے آ۔ تے وکھا رقم موبائل۔ اے تیرے اکاؤنٹ 20 روپیے ودے۔ نہیں یار، ویکھ، ویکھ لا۔ ویکھ، عطر فاروق 5000 روپیہ گھلیا آ یار۔ تے آ 20 روپیے اتے آئے، نظر نہیں آندے پئے نے۔ ہائے۔ 20 روپیے آئے کھلے۔ میرے نال بھاویں دھوکا کر گیا۔ باؤ عطر فاروق، تیرے اکاؤنٹ صرف 20 روپیے گھلے۔ چلو ٹھیک ہے، میں واج لائنا اوہدے نال۔ اچھا۔ تے میں سوانی دسینا بھئی تیرا بھنوئی آ کچھ کر گیا ہے۔ تے صرف 20 روپیے گھلے سو۔ تے توں ٹھیک ہے بھالا۔ ٹھیک ہے، میں دکان تے جاندا۔ ٹھیک ہے۔ کی ہویا؟ کی ہویا ہے؟ پیسے نہیں؟ جیہڑا تیرا بھنوئی آہی۔ ہاں۔ او اپنے کول 1500 روپیہ وی لے گیا ہے، ویکھ لا۔ تے آ صرف 20 روپیے سینڈ کیتے۔ او دھاڑیو، ٹھگواں نوں ٹھگ ٹکرے۔ اے آپدیاں شیطانیاں توں نہیں جاندا، عادتاں توں نہیں جاندا۔ گھر ہی اوہو جیہا تے باہر ہی اوہو جیہا تے ذلیل کیتی ودا۔ ویکھ لا مڑ آپدے بھنوائیے دیاں عادتاں۔ ہن میں اوہدے سر گڑا گھتاں۔ ٹھگ گیا ہن۔ توں وی تے 1500 روپیہ کال نال جیب چوں کڈھ کے دے چھڈ۔ میں کی کراں، اس توں آکھیا پیا میں تیرے لئی سینڈ کر دتے تے توں 1500 روپیہ دے اوراں۔ توں میرا سارا پلان ہی چوپٹ چا کیتا ہے۔ ہائے۔ ہاں۔